بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی حبیبہ محمد وآلہ وصحبہ اجمعین۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ وَلَن تَرْضَىٰ عَنْكَ الْيَهُودُ وَالنَّصَارَىٰ حَتَّىٰ تَتَّبِعَ مِلَّتَهُمْ قُلْ إِنَّ هُدَى اللَّهِ هُوَ الْهُدَىٰ وَلَئِنِ اتَّبَعْتَ أَهْوَاءَهُمْ بَعْدَ الَّذِي جَاءَكَ مِنَ الْعِلْمِ مَا لَكَ مِنَ اللَّهِ مِن وَلِيٍّ وَلَا نَصِيرٍ۔ الَّذِينَ آتَيْنَاهُمُ الْكِتَابَ يَتْلُونَهُ حَقَّ تِلَاوَتِهِ اولئک یؤمنون بہ ومن یکفر بہ فاولئک هم الخاسرون۔ اللہم سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ مولایا صلی وسلم دائما ابدا علی حبیبک من زانت بہ البصر۔ اور فرمایا مخاطب ای یہود و نصارہ تے تیرے تے راضی نہیں ہون گے جد تک تو انہاں دی ملت دا اتباع نہ کرے، انہاں دے مذہب دی پیروی اختیار نہ کریں، انہاں دی مذہبی رسومات نوں اپنا نہ لیں۔ اور اگر ایسی صورت ہوئے تو بالکل صاف کہہ دیو کہ قل ان ھدی اللہ ھو الھدیٰ، صحیح راہ وہ ہے جڑی اللہ پاک نے متعین کیتی، جڑی رب نے دسی۔ وَلَئِنِ اتَّبَعْتَ أَهْوَاءَهُمْ، اور اگر انہاں دی جڑیاں فاسد خواہشات انہاں دی پیروی کیتی اس تو بعد کہ تواڈے کول اللہ دی طرف علم آ چکا، وحی الہی آ چکی، اللہ دا رسول صلی اللہ علیہ وسلم مبعوث ہو چکا، کتاب آ چکی، مَا لَكَ مِنَ اللَّهِ مِن وَلِيٍّ وَلَا نَصِيرٍ، پھر تینوں اللہ دی بارگاہ کوئی اللہ دے عذاب تو بچان والا کوئی دوست، کوئی مددگار نہیں لبے گا۔ اتھے بڑے خوبصورت انداز نال مسلمانہ اور کفار دے تعلقات دی وضاحت فرما دیتی۔ دنیا تے بحیثیت انسان راندے ہویا انسان مدنی و تباہ ایک دوسرے دے نال اس دے تعلقات رشتے محتاج ہے، کاروبار کرنا پوندا، تجارت کرنی پوندی ہے، ہور ضرورت دیاں چیزاں لینیاں پوندیاں، کوئی کپڑے دھلاندا، کپڑے سواندا، جتیاں بنواندا، گھر بنواندا، مکان بنواندا، تے ہن ایک کیا ساری ہر جگہ ہر قسم دے لوگ ہوندے، انہاں نال تعلقات۔ اگر کوئی غیر مسلم ہے، کاریگر ہے، مکان بناندا، کہ کیتا جائے، غیر مسلم دے کول مال پیا وا اسی خریدنا یا او گاہ کے اسی بیچنا، کہ کیتا جائے۔ تو فرمایا جڑا لین دین انسانی معاشرے دا جس دی زد مذہب تے نہیں پوندی وہ تو درست ہے، لیکن جتھے گل آ کے مذہبی رسومات دی آویندی اتھے کافر دی مذہبی رسومات دا اتباع حرام ہے اور اسلام نو چھوڑنے والی گل ہے کہ کسی کافر نو خوش کرنے واسطے اس دیاں مذہبی رسومات اپنا لو، تو یہ درست نہیں، اس دی اجازت نہیں دیتی ویندی۔ پھر کوئی ایسا تعلق کافر دے نال رکھنا جس دی زد مذہب تے آوے، یا اس دیاں مذہبی رسومات اپنانا، یا اپنیاں مذہبی عبادات ترک کر دینا، جی ہن انہاں دی مجلس وچ بیٹھے ہیں تو اسی اٹھ کے نماز کس طرح پڑھیے تے چلو جان دیو پھر قضا کر لا، یہ درست نہیں۔ ایسے تعلقات غیر مسلم دے نال جنہاں دی زد مذہب تے آوے وہ درست نہیں۔ اور ساڈے ذرا زیادہ ہی فری سٹائل ہو گئے، آزاد خیال ہو گئے، اور وہ متھے تے تلک لا لین گے، جا ہندوؤں کول جان گے تو متھے تے تلک لا لین گے، پتہ نہیں ہور کے کھاندے پیندے بھی انہاں نال ہو سن۔ یہ تو وہ چیزاں جہڑیاں اسی ٹیلی ویژن وغیرہ تے ویکھنے ہیں، تے وہ اگر وہ اتھے حرام کھاندے پیندے بھی ہو سن، تو یہ درست نہیں کہ تسی انہاں دی مذہبی رسومات اختیار کر لو۔ اور پھر انہوں نے تواڈے تو اس تے راضی بھی نہیں ہونا۔ قرآن کریم نے یہ گل بڑی واضح کر کے دس دیتی کہ ایک آدھ کوئی مذہبی رسم تساں اپنا بھی لئی تو صرف ایمان ضائع کرو گے، کافر نے راضی نہیں ہونا، نہ یہود نے راضی ہونا، نہ نصرانیہ راضی ہونا، انہاں تاں ہی راضی ہونا کہ تسی اسلام چھوڑ کے یہودی یا نصرانی ہو جاؤ۔ یعنی تواڈی یہ جڑی اسلام دے خلاف جڑا تساں کو کم کرنا اور اسے شریعت دی تضحیق کرنی ہے،
یہ مطلب ہے کہ کسی کافرانہ رسم نو اپنایا جائے تو وہ ایک طرح سنت دی تصدیق بھی تو ہے نا کہ اس کوئی بھی تسی جڑی نویں رسم اپنا دے اتنے ایک سنت چھوڑ کے اپنا دے ہو نا، شریعت چھوڑ کے اپنا دے. تو یہ مطلب ہے شریعت دی توہین بھی تو ہے کہ شریعت چھوڑ کے تسی کافرانہ رسم نو اختیار کر دے. اور پھر اگر تسی وہ کافراں نو خوش کرنے واسطے کر دے، ہن ساڈے بعض جو حالات جڑے شادی یا مرنے دی رسومات آ گئیاں ہندوؤں دی رسماں کر دیں، لیکن وہ ہندوؤں نو خوش کرنے واسطے نہیں کر دے. انہوں نے یہ پتہ ہی نہیں کہ رسماں کتوں آ گیا، جہالت دی مار انہوں نے پی گئی. وہ بھی برا کر دیں، گناہ کر دیں، غلطی کر دیں، اللہ سب نو معاف کرے. لیکن جاننے بوجھنے والے لوگ محض کافراں نو راضی کرنے واسطے جڑے کافراں دی رسومات تے عمل کر دیں، یہ تو بہت بڑا ظلم ہے. یہ تو شریعت دے خلاف جان والی گل ہے اور توہین ہے دین اسلام دی اور ارکان اسلام دی کہ تسی کوئی ایک رکن اسلام دا چھوڑ کے اس دی جگہ ایک کافراں والی رسم اپنا لیندے ہو. یہ بہت بڑا ظلم اور بہت بڑی زیادتی ہے. اور پھر بات ہے اللہ پاک نے فرمایا کہ انہوں نے اتنے تے تواڈے تے راضی بھی نہیں ہونا، اللہ نو بھی ناراض کر سو تو راضی کافراں نے بھی کوئی نہیں ہونا. انہوں نے تاں راضی ہونا جس لئے تسی مکمل طور تے کلی طور تے یا یہودی بن جاؤ، نصرانی انہوں دے مذہب وچ داخل ہو جاؤ تو تاں وہ تواڈے نال راضی ہون گے، ورنہ انہوں دی گل تے زبانی ہی رہے گی. ہر موقع تے تانوں دھوکہ دین گے اور تواڈا نقصان کرنے وچ راضی رہن گے. اور اگر ایسی صورت آ جائے تو انہوں نے بالکل سیدھی گل دسو، یہ بندیاں دی خوشنودی واسطے نہیں بلکہ ہدایت یا سچی گل یا سیدھی گل ہے ہی وہ جڑی اللہ نے دسی ہے. اور کم جڑے یہ اللہ دی رضا واسطے کیتے ویندے ہیں. ان ہدی اللہ هو الہدا، اللہ نے جڑی ہدایت، اللہ نے جڑی رہنمائی کیتی، حقیقی رہنمائی الہدا ہے یو. الہدا تو مراد ہے بس ساری ہدایت، ساری سچائی، ساری صداقت اس دے وچ آ گئی ہے. اور جڑی گل وہ کافر آتے نا کہ انہوں نے اجارہ داری کیتی ہے سچائی تے، یہ اجارہ داری نہیں بلکہ سچائی ساری ہے ہی اس گل جڑی گل اللہ نے تعلیم کیتی. ساری صداقت، ساری سچائی، ساری صحیح رہنمائی اسلام اور صرف اسلام دے اندر ہے، اور اسلام تو بعد سوائے گمراہی دے کچھ بھی نہیں. جس حد تک کافر دے نال تعلقات دی ایک نوعیت ہے کہ وہ تواڈے نال پڑوسی ہے، بیمار ہے، اس دی عیادت کرو، محتاج ہے، اس دی مدد کرو. صرف صدقہ جڑا فرض ہے جیسے زکوٰۃ وہ کافر نو نہیں دیتا جا سکتا، صدقات نفلی دیتے جا سکتے ہیں. بیمار ہے اس دی علاج واسطے مدد کر دیو، اس دے بچیاں دی تعلیم وچ مدد کر دیو، اس دے انسانی حقوق وچ اس دی مدد کر دیو، اس وچ کوئی حرج نہیں. یعنی کافر دے نال تعلق دین تو تھلے تھلے درست ہے. جتھے جا کے دین تے زد پوے یا کوئی ایسا کم جس دے نتیجتاً اعتراض دین تے آندا ہوئے یا دین دا کوئی نقصان ہو، وہ جائز نہیں ہے. مسلمان حکومت کافران دے انہوں نے سارے انسانی حقوق بحال ہو سن، انہوں نے تحفظ دیتا جائے گا، انہوں دی روزی انتظام کیتا جائے گا، روزی دے وسائل انہوں واسطے مہیا کیتے جان گے، بچوں نو تعلیم دیتی جائے گی، علاج معالجہ کیتا جائے گا. جنگ کسے کوئی ملک تے حملہ آور ہوندا تو انہوں دا بھی تحفظ کیتا جائے گا. یہ ساریاں سہولتاں ملن گیاں. لیکن جتھے آ کے گل دین دی آ جاندی ہے، جتھے دین تے زد پوندا ہے، تسی کوئی اسلامی رسم چھوڑ کے یہودیاں نصارہ دی رسم اپنا لو، انہاں جیسا بننے دی کوشش کرو، یہ درست نہیں اور یہ حرام ہوئے گا. اور اگر ایسی صورت آوے تو انہوں نے بالکل واضح دس دو، ان ہدی اللہ هو الہدا، اللہ نے جیڑی ہدایت دیتی یعنی دین اسلام، یہ الہدا ہے. یہ اس تو باہر کوئی ہدایت دا امکان ہی نہیں. ساری سچائی اس دے اندر ہے، اس تو باہر سچائی دا کوئی امکان نہیں. یہ گل واضح کر دیو کہ انہ ہدی اللہ هو الہدا، اللہ دی دیتی ہدایت ہی الہدا ہے. اور اس تو بعد اگر کوئی مسلمان جس ویلے دے کول علم بھی آ چکا، اللہ دی کتاب آ چکی، اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے دی وضاحت فرما دیتی، قرآن و سنت نو چھوڑ کے، دین دے اتباع نو چھوڑ کے کافران دیا رسمان دا اتباع کردہ، وہ پھر یاد رکھ لے وہ کل اس اللہ دی بارگاہ بھی جانا. اج اگر وہ اسلام تے عمل کرنا جس طرح دے اسیں اج کل معذرت خواہ اسلام مسلمان بنے ہیں
ਤੇ ਸਾਨੂੰ ਇਸ ਗੱਲ ਤੇ ਅਮੂਮੀ ਜਿਹੜਾ ਹੈ ਸਾਡਾ ਰਵੱਈਆ ਉਹ ਇਹ ਹੈ ਕਿ ਸਾਨੂੰ ਇਸਲਾਮ ਤੇ ਫਖਰ ਨਹੀਂ ਰਿਹਾ, ਬਲਕਿ ਅਸੀਂ ਇੰਜ ਜੀ ਮਾफ़ ਕਰਨਾ ਮੈਂ ਮੁਸਲਮਾਨ ਹਾਂ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਦੇ ਬਣੇ ਆ। ਇਹ ਰਵੱਈਆ ਇਸਲਾਮ ਨਾਲ ਜਾਇਜ਼ ਨਹੀਂ, ਬਲਕਿ ਇਸਲਾਮ ਤੇ न सिर्फ फ़ख्र होना चाहिए, अल्लाह करीम का शुक्र अदा करना चाहिए कि इसने इतनी बड़ी नेमत अता की थी, और कुफर के मुकाबले सर बुलंद होकर रहना चाहिए। काफरां दियां तो सारियां रसूमात घटिया, उन्होंने तहजीब घटिया, उन्होंने माशरा घटिया, उन्होंने ख्यालात घटिया, इंसानी तहजीब तो आशना ही नहीं रहे। हुण अज दी जिहड़ी जदीद तहजीब काफरां ने अपनाई है, ये खुद काफरां दे कौल जिसले गैर महज़ब लोग जंगलों च रहिंदे उन्हां दी तहजीब है कि लिबास कोई नहीं, शर्म हया कोई नहीं, किसी छोटे वड्डे दा लिहाज कोई नहीं। हुण ये तहजीब हो गई, और जिसनों कुरान ने तहजीब आख्या और जिहड़ी वाकई तहजीब है, जिस हर एक दे नाल मुहब्बत, हर एक दे नाल हमदर्दी, छोटे बड़े दा छोटियां नाल प्यार, वड्डियां दा एहतराम, हर एक ते जानिसारी, हर एक दी इज्जत व आबरू दा तहफ़ुज़, हर एक दे माल दा तहफ़ुज़, हर एक दी जान दा तहफ़ुज़, वो जिहड़ी बेहतरीन मिसाली इंसानी तहजीब है, इसनूं असां आख दिता जी पुराने फरसूदा ख्यालात तशाबहत कुलूबुहुम, वो अजे दिलां च मुशाबत पैदा हो गई कुफार दे नाल, और वो कुफार वालियां गल्लां जिहड़ियां वो साडे मूँहां चों निकलन लग पईयां। अल्लाह करीम माफ़ फरमाए, ये बहुत बड़ी गुस्ताखी है। सो फरमाया अगर कोई इस्लाम नूं छोड़ के कोई चंद रस्मां यहूदियां दियां नसरानियां दियां अपना भी लैंदा, तो उसका नतीजा सिर्फ ये होएगा कि अल्लाह करीम उन्होंने नाराज़ करेगा, इस्लाम की तौहीन करने का सबब बनेगा। राज़ी उसते यहूद व नसारा ने नहीं होना जितने तक वो यहूदी या नसरानी हो ना जाए, इस्लाम नूं मुकम्मल तौर पर छोड़ के उस पासे ना टुर जाए, इतने तक वो नहीं राज़ी होंदे। तो वह भी राज़ी ना होए, अल्लाह करीम नूं भी नाराज़ कर लिया। फरमाया इस तो बचो। और अगर किसी ने उन्होंने फासिद ख्यालात की पैरवी इख्तियार ही कर ली, इस तो बाद कि उसके कोल इल्म आ चुका, अल इल्म, जो कोई नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया ये सारा इल्म है, अल इल्म है। बादल्लज़ी जाका मिनल इल्म है, अल इल्म तेरे को सारी मालूमात, सारी सदाकत, सारा हक, जो कुछ बंदा जान सकता वो सारा जिसले तुहाडे कोल आ गया, तो फिर उसनूं छोड़ के तुसी काफिर दी खुशनुदी वास्ते या काफिर नूं राज़ी करने वास्ते उसकी रसूमात ते अमल कर दो, तो कल फिर बारगाह उलूहियत च हाज़री है। उत्थे कोई तुहाडा फिर ना कोई दोस्त बनेगा, ना कोई मददगार बनेगा। ईमानदारां नालों तो उंज अंबिया दी नाफरमानी करके, इस्लाम दी तौहीन करके, जिन्होंने अल्लाह ने शफात की इजाज़त दी, उन्होंने तुसीं उही ताल्लुक तोड़ रहा। काफरां नाल रिश्ता जोड़िया तो काफर अपने अजाब में मुबतला होणगे, उन्हें किसी की मदद के करनी। सो कल बारगाह उलूहियत न कोई जवाब होएगा, न कोई जवाज़ होएगा, न कोई किसी की मदद करने वाला होएगा, न उत्थे कोई किसी के कम आ सकेगा। व आखिर दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।